حضرات، اک اعلان سنو، اپنے پنڈ چ نائی آیا بیٹھا اے، اوہ آہندا جیہڑا میرے توں ٹنڈ کراسی، اوہنوں راشن واسطے پیسے دیساں۔ چل اچھو، راشن دا بنا، روزیاں دا مہینہ اے، عید تائیں بال آپے آ جاسن، رولا ای کونی۔ راشن پورے مہینے دا آ گیا تے سکون نال آودا روزے رکھیں تے بھاویں اعتکاف بہہ جاویں۔ چل مڑ۔ لے وی اچھو، اج تیریاں موجاں ہو گئیاں۔ اگے توں بڑا پریشان آیو بھئی کی کریے، حالات بڑے خراب نیں، مہنگائی بہت ہوئی کھڑی اے۔ لے ہن مال تینوں ملک نے دینا اے تے آودا سکون نال روزے رکھ، تیریاں موجاں ہو گئیاں۔ تے ٹنڈ دا کی اے؟ گھر دی واہی اے تے وال آ ای جانے نیں، اج نہیں تے کل آ جانے نیں۔ واہ اچھو واہ، تیریاں موجاں۔ ایہہ آہندا کہ اللہ جدوں وی دیندا چھپر پاڑ تے دیندا، گھر بیٹھے نوں دیندا۔ واہ اچھو واہ، تیرے نصیب اچھو تیرے نال ای نیں۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام جی۔ او ملک صاحب، مسیتے اعلان ہویا بھئی تسی ٹنڈ کیتی جاندے جے تے نال پیسے راشن جوگے دیندے جے، آودا روزے روزے بندہ رکھ لوے۔ بالکل جی، دیندے پئے نیں۔ ایہہ پکی گل اے؟ پکی گل جی۔ کنے کو دیسو؟ جنے کو آکھیا۔ تے مڑ رج رج نہ دیسو؟ رج رج نہ، رج۔ راشن آ جاسی؟ راشن عام اے۔ روزہ دا راشن آ جاسی۔ ہیں؟ روزہ دا راشن۔ کرو جی، کرو ٹنڈ کرو۔ کونی، گھر دی واہی اے ملک صاحب، آ جاسی ٹنڈ۔ ویکھو ٹنڈ کرایا اپنا سر جاوے، اتوں مہنگائی ویکھو تے۔ ہاں جی، ہاں جی۔ یقین کرو میں بڑا اج اوکھا۔ اج جمعرات اے، کٹا ہوندا پیا، مڑ کٹا وی وچوں ای لے لیساں۔ پیسے نے سانوں ثواب ملے نا۔ ہاں، مڑو کرو ٹنڈ، پڑھو بسم اللہ۔ کونی، اللہ بھئی تہانوں ایندا اجر دیوے۔ لਓ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہانوں ایندا اجر دیوے گا۔ ملک صاحب، تسی روزیاں دے مہینے چ ساڈے واسطے، یقین کرو، فرشتے بن فرشتے بن کے آئے جے۔ ہاں، رگڑ لو، رگڑ لو۔ کونی، والاں دا کونی یار، ایہہ تاں آ ای جانے نیں۔ واہ ملک صاحب، واہ۔ ملک صاحب، مینوں تاں سواد آئی جاندا، تہانوں وی آئی جاندا؟ ہاں جی، ہاں جی، بڑا، بڑا۔ ہیں؟ بڑا سواد۔ ایہہ قذافی سٹیڈیم نالوں وی سوہنی پچ بناونی اے۔ سوہنی، سوہنی۔ اوتھے پانی چوندا رہیا، پانی دا اپنا وی چوندا پیا۔ میں نا بھئی نقشے لون باہر دے ملکاں والے، آئی سی سی والے آکھن بھئی پچ ہووے تے ایہہ جی ہووے۔ ملک صاحب۔ ہاں جی۔ آ کنا کو پندھ رہ گیا؟ آپاں کیہڑا گوجرانوالے جاندے پئے آں؟ گوجرانوالے تاں نہیں جاندے پئے۔ اپڑے کھڑے آں۔ اپڑے کھڑے آں۔ اپڑے کھڑے، نیڑے لگے کھڑے آں۔ بس یار، اوہ کٹا میں نا وک نہ جاوے، کٹے تے دنیا اج کل ڈگدی بڑی اے۔ مینوں ہن توں کوئی آودا ہب تھب میرے نال کرسیں تے میں مڑ کٹے والے پھٹے تے اپڑاں تے مڑ جانا اے سٹور تے۔ اچھا۔ واہ، مڑ آودا چھٹا ڈکا، ایدھروں وی چھٹا ڈکا تے راشن والے کچھوں وی چھٹا ڈکا۔ واہ اچھو، تیرے نصیب واہ۔ ہائے ہائے اچھو ہائے۔ کی کھرچی جانا ایں؟ تیرے وال وی بڑے سخت ہن، کی کھواندا رہیا والاں نوں؟ سخت حالات جھیل جھیل تے، پریشانیاں جھیل جھیل تے، مہنگائی دا مقابلہ کر کر تے ایہناں دے ڈولے بن گئے نیں والاں دے، سخت ہوئے پئے نیں۔ جنا مہنگائی نال لڑے نیں نا، ہتھاں چ ہتھ پا تے، پنجیاں چ پنجے پا تے، ایہہ سخت ہوئے پئے نیں۔ اس طرح کدھرے ٹک لا نہ دیویں، 13واں مہینہ اے تے سر بچنا ای نہیں کملیا۔ اتوں عید آ جانی تے شریک کی آکھسن۔ اتے آپاں پھٹکڑی لاساں یا سوہا لاساں۔ ہن؟ ہاں۔ کولے ای؟ کولے۔ توں گلاں دا ڈھیر نہ کر، اودھروں کٹا وک جانا ای۔ اے اچھو کملا، عید آندی پئی تے ٹنڈ کراندا پیا ایں۔ اچھو چملا، عید آندی پئی، ٹنڈ کراندا پیا ایں۔ ٹینڈے جے تینوں کی اے، ٹنڈ کراندا پیا تاں کملا نہیں، اچھو سیانا اے، ایہدے مگر وی کوئی وجہ اے۔ بس ایہہ وی واقعی سچا اے میاں۔ اللہ دے بندیا، اپنا مہینے دا راشن آ جاوے، آپاں نوں ہور کی چاہیدا اے؟ تسی کملے نیں، توں وی کرا لے۔ کرایا فیر راشن آ جاندا اے؟ آونا راشن، تیری تے تینوں نہیں پتا، میری تے ملک، توں مسیتے اعلان نہیں سنیا، یبل منڈی بھولے والا؟ کونی، فیر میں ستا ہویا ای آ۔ واہ، ستا ہویا تے تیرے پتر نصیب وی ستے ہوئے نیں۔ ویکھاں جیہڑے جاگدے آ، اوہناں دے نصیب وی جاگدے نیں، نگاہ مار۔ اک تاں شے سوہنی بن گئی، بھانڈا سوہنا بن گیا، دوجا آودا مہینہ سوکھا لنگھ جاسی۔ سبحان اللہ۔ کلیئر ہو گیا۔ آ کرا لے توں وی، ایہہ تاں گھر دی واہی اے۔ چلو فیر سوچنے آں گھرے، فیر میں صلاح کیتی آں۔ ماشاءاللہ، تیرے ہتھاں چ آہندے نیں برکت ای بڑی اے، توں تاں وال کالے ہون گے۔ توں تاں مینوں لگدا نواز شریف صاحب دے سر تے استرا مار دیویں تے اوہناں دے وال آ جاون۔ چلو اوکے ہو گیا۔ ملک صاحب۔ ہاں جی۔ ہن اوہ کٹا وک جاسی تے دیو، نالے میں راشن لینا، پیسے دیو۔ ملک صاحب، کم ہو گیا۔ ہو گیا۔ کم کیہڑا ہو گیا؟ لਓ جی۔ ہو گیا۔ ایہہ کی اے؟ ایہہ راشن اے۔ او 500 روپیہ۔ او میں تینوں کی آکھیا، اچھو مار کھاسی گا۔ چپ کر۔ 500 روپیہ، اللہ دے بندیا، ایہدے نال تاں سیر گوشت ای نہیں آندا تے گھیو کتے گیا، مریم نے کیتا اے۔ او میں تینوں کی آکھیا، اچھو لالچی اے، اچھو۔ اوئے، ایہدے نال تاں اک ڈنگ دی راشن نہیں آندا تے میں تاں مہینہ، توں آکھیا توں میرا مہینہ ٹپواسیں۔ اوئے ہتھ لا توں وی، توں وی ہتھ لا، اچھو دے سر تے ہتھ لا۔ اوئے اچھو، توں گنجا وی ہویا۔ لا لا ہتھ، کچھ تے مہنگائی دے دور چ اس 500 نال کی لیا سی؟ باجی مریم، توں مرا دتا مینوں، مرا دتا۔ چلو اگلا دور ہوندا تے 500 نال سر جاوے۔ اوہنے مہنگائی اینی کر دتی اے بئی کوئی دماغ چ ای نہیں آندا بئی کی کریے۔ بس آہنے کیویں نہ کیویں حساب سدھا پدھرا ہو جاوے۔ باجی مریم آ، اتوں عید دا ای لے گئی اے سر۔ اے ہن کسے نوں دسیا نہ بئی اچھو نے لالچ ٹنڈ کرائی اے۔ تسی ایویں آکھیا اچھو دے وال ڈگدے آ، اوہنے تاں ٹنڈ کرائی اے۔ ٹھیک اے۔ میں ہن ویکھ لے، جے مینوں کوئی گل ہور ملکا پتہ لگی نا، میں تینوں ایتھوں لنگھن نہیں دینا ای۔ اوئے، اوئے اچھو، اس 500 دا کی کرسیں؟ 550 نوں تاں گھیو ہویا پیا، 1200 نوں کٹا ہویا پیا۔ اچھو توں ماریا گیا، اچھو تیرا لالچ تینوں مرا گیا، اچھو تیرا لالچ تینوں مرا گیا۔ ٹنڈ وی کرائی، آہدی عید وی گل کیتی۔ ایہدے نال تے تیرا اک ڈنگ نہیں لنگھنا۔ اے لے پھڑ لے، تیرا سکا احسان، مینوں نہیں چاہیدا، اے لے۔ نہیں، رکھ لے۔ رکھ لے، 500 نال میں ہن کی کراں؟ میرا جی کردا میں تیرے اک رکھ دیواں۔